نوم حرم دی رات نو کرم ہویا پاک حسین دے قدماں وچ جا کے سر نو جھکاتا تے معافی منگی جس ویلے کرم ہویا نا تے یزیدیاں نے پچھیا کہ اے ہور ساڈے کو دولت وی اے ساڈے کو قوت وی اے طاقت وی اے لشکر وی اے توجہ ساڈے کو سب کچھ اے تو حسین نال کی لین گیا اے حضرت ہور فرمان لگے توجہ بھائی جان جناب ہور فرمان لگے اس بندے دا کوئی دین نہیں مان نہیں توجہ رکھنی ہے اس بندے دا کوئی دین نہیں مان نہیں اس بندے دا کوئی دین نہیں مان نہیں جس نو خون زہرا بھی پہچان نہیں اللہ اللہ حضرت بہلول سرکار مولا علی نے عاشق نے دیوانے نے بغداد کے شہر چ گلیاں چ بیٹھے کہہ رہے نے علی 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 بلند آواز نعرے لا رہے نے مولا علی مشکل کشا دے ایک آدمی کولو لگیا او کہن لگا بہلول علی علی کردا پیا اے کی رب دا علی علی کر کے سرکار فرمان لگے ادھر آ تے میں دساں علی علی کر کے کیوں لگ کی رب دا تے میں کیوں علی علی کرنا سرکار فرمان لگے